پنجابی بولی دا پچھوکڑ۔ اکثر ویر بھرا وی کمنٹ کر کے پچھدے ہوندے آ کہ بائی جی، پنجابی بولی دا پچھوکڑ کی اے، پنجابی زبان آئی کتھوں اے؟ ساڈے ایدھر اکثر ایہہ گل کیتی جاندی اے کہ پنجابی اک آریائی زبان اے۔ کہندے ہوندے آ کہ جدوں آریائی اس خطے دے وچ آئے، اوہناں توں آؤن توں بعد پنجابی زبان دا سلسلہ شروع ہویا۔ گورا وی جد اس دھرتی تے آیا تے اوہنے گل کیتی کہ آریائی میرے وڈکے سیگے، اوہناں آ کے دھرتی آباد کیتی آ۔ گورا ایہہ گل تاں کردا کیونکہ اوہنوں اس دھرتی تے راج کرن دا اک جواز مل سکے۔ سو گورے یا مغربی سکالر وی ایہہ گل کردے آ کہ آریائی اس دھرتی تے آئے، اوہناں دی زبان ویدی سیگی، ویدی وچوں سنسکرت نکلی، سنسکرت دے وچوں پراکرت نکلی، پراکرت دے وچوں اپبھرنش نکلی، اپبھرنش دے وچوں اجوکی ہند آریائی بولیاں نکلیاں، یعنی کہ سندھی، بنگالی اور پنجابی وغیرہ۔ اجوکی ہند آریائی بولیاں کیہڑیاں ہوندیاں؟ اجوکی ہند آریائی بولیاں اوہناں نوں کہیا جاندا جیہڑیاں ساڈے اس ہند دے وچ، برصغیر دے وچ وی بولیاں جاندیاں ہون اور یورپ والی سائیڈ تے وی بولیاں جاندیاں ہون، اوہناں نوں اجوکی ہند آریائی بولیاں کہندے آ۔ دوسرا نظریہ وی گوریاں دا، مغربی سکالر دا ایہی آ، اوہ وچلے دو پوائنٹ چھڈدے آ، اوہ سدھی گل کردے آ کہ آریائی اس خطے دے وچ آئے، اوہناں دی زبان جیہڑی سی اوہ ویدی سیگی، ویدی دی ککھوں ڈائریکٹ جیہڑی آ اوہ پنجابی نکلی آ، سنسکرت تے پراکرت نوں وچوں چھڈ دیندے آ۔ لیکن ایہہ دوویں نظریے محمد آصف خان جھوٹے ثابت کردا۔ اپنی کتاب پنجابی بولیاں دا پچھوکڑ دے وچ لکھدے آ کہ پنجابی اک غیر آریائی زبان اے، پنجابی کسے زبان دے وچوں نہیں نکلی، ایہدی خود دی اپنی تہذیب آ، خود دی اپنی ایہدی اک وسعت آ۔ محمد آصف خان گل کردا کہ گورے نے سنسکرت دے چند اک اکھر پنجابی دے وچ بول چال دے وچ سنے، سن کے ایہنے کہہ تا جی پنجابی زبان سنسکرت دے وچوں نکلی اے یا ویدی دے وچوں نکلی اے۔ لیکن اوہ کہندا کہ زباناں لوڑ مطابق اک دوجے کولوں اکھر ادھارے لیندیاں وی نیں، دیندیاں وی نیں، کوئی وڈی گل نہیں ہے۔ اک زبان مکمل طور تے کسے دوسری زبان دے وچوں نہیں نکل سکدی، نہیں پھٹ سکدی۔ محمد آصف خان گل کردا کہ پانینی نام دا اک رائٹر ہویا، اپنا ملتان والی سائیڈ دا سیگا، آتھر نیم آ پانینی۔ اوہنے سنسکرت دی اک گرامر دی کتاب لکھی، جیہڑی اوہدا کتاب دا ناں آ اشٹادھیائی۔ دنیا دی قدیم ترین کتاب دسی جاندی آ۔ اوہدے راہیں اوہنے سنسکرت نوں گرامر دے اصولاں دے وچ جکڑ دتا، اوہدی اک باؤنڈری بنا دتی۔ محمد آصف خان گل کردا کہ جدوں اک زبان دی گرامر بن جائے، اوہدی باؤنڈری بن جائے، تاں اوہدے وچوں کوئی وی زبان دوبارہ پھٹ نہیں سکدی۔ ہاں، لوڑ مطابق اکھر جیہڑے آ اوہ اگے پچھے ہوندے رہندے آ۔ کہ جدوں آریائی اس خطے دے وچ آئے، اوس سمیں ہڑپا سویلائزیشن جیہڑی سیگی، اوہ تہذیب و ثقافت دی چوٹی تے سی۔ ایہہ لوک دھڑا دھڑ ترقی کر رہے سی۔ اوس ٹائم دے وچ ایہہ لوک بابل، نینوا، سمیریا، ایدھر ہی تہذیباں دے وچ اوہ تجارت کردے ہوندے سی۔ سمندراں دے راہیں، دریاواں دے راہیں، بیڑیاں دے راہیں اپنا مال لے کے اوتھے جاندے ہوندے سیگے، ٹھیک اے، تجارت کردے ہوندے سی۔ تاں اوہ گل کردا کہ اک ایڈی تہذیب جیہڑی اے، ایڈی ترقی یافتہ، اوتھوں دے لوکاں دی اینی مطلب ترقی کر رہے نیں تے اوتھوں دے لوکاں دی کوئی اپنی زبان ہی نہ ہووے، اوہنوں مطلب کہ باہر توں آ کے آریائی زبان دین، ایہہ گل غلط اے۔ محمد آصف خان دے نظریے نوں تقویت اودوں لبھی، اوہدی ورتھ اودوں بنی جدوں 20ویں صدی دے وچ گورے نے پنجاب دے وچ ریلوے ٹریک وچھاؤنا شروع کیتا، یعنی کہ پنجاب دا غلہ، پنجاب دی فصل ایتھوں کراچی بندرگاہ تے اوتھوں بعد چ برطانیہ لے کے جان واسطے ریلوے لائن وچھائی۔ تے ہڑپا جیہڑی اج ساڈی ہڑپا سویلائزیشن اے، انڈس سویلائزیشن اے، ساہیوال دے کول، جدوں اوتھے ریلوے ٹریک وچھا رہیا سی تاں اوتھوں مزدوراں نوں اٹاں ملیاں تے اوہناں ریلوے ٹریک دے وچ لاؤنیاں شروع کر تیاں۔ اوس سمیں دے وچ جیہڑا اوتھے انجینئر سی، سائٹ انجینئر سی، اوہدا ناں سی سر جارج مارشل۔ سر جارج مارشل اوتھے گیا، اوہنے دیکھیا اٹاں نکلدیاں پئیاں، اوہنے ٹریک دا کم رکوا کے اودھر کھدائی کراؤنی شروع کر تی وی ایہہ تھلے کی آ۔ اوتھوں اک پوری دی پوری انڈس سویلائزیشن جیہڑی آ اوہ نکل کے سامنے آ گئی۔ تاں اوتھوں فیر جیہڑیاں چیزاں دی ٹیسٹنگ ایہناں کیتی اے، اوتھوں پتہ لگا کہ محمد آصف خان دی اوتھوں گل فیر سچی ثابت ہوندی آ کہ آریائی اس خطے دے وچ 1500 سال قبل مسیح آئے آ۔ ٹھیک اے، دراوڑ اس خطے دے وچ 2500 سال قبل مسیح آئے آ۔ تے اس توں پہلاں جیہڑے قبائل ایتھے رہندے سی، اوہناں دا ناں تول بھیل وغیرہ اوہ دسدا آ۔ اوہناں دی زبان جیہڑی آ، ایہہ پنجابی ہو سکدی آ۔ جیہڑیاں اوتھوں مہراں نکلیاں نیں، اوہناں مہراں دے اپر جیہڑی لپی لکھی ہوئی آ، اگر اوہ پڑھن ہو جائے، پتہ لگ جائے، ڈیفائن کرن، شاید جان بجھ کے نہیں کر رہیا، تاں سانوں پتہ لگ سکدا کہ اوہ کی لکھیا ہویا۔ اوہ شاید اوہی پنجابی زبان دی لپی ہووے۔ بعد دے وچ تاں چلو نویاں لپیاں بنیاں، اک فارسی چ بن گئی، اک گرمکھی دے وچ بن گئی۔ ٹھیک آ۔ سو محمد آصف خان گل کردا کہ کوئی وی زبان کسے زبان چوں نہیں نکلدی ہوندی۔ پنجابی زبان دی اک اپنی وسعت اے، اک اپنی تہذیب اے، اک اپنا کلچر اے، ٹھیک اے، کسے زبان دی محتاج نہیں اے، کسے کول اکھر نہیں، ٹھیک اے۔ پنجابی خود دے وچ اک تہذیب اے، ٹھیک اے۔